اوکھے ٹائم توں، ماڑے وقت توں پریشان نہ ہویا کرو۔ ایہہ ونڈ کرن آؤندا رشتے داراں دی، یاراں سجناں دی، ایہہ گلیں باتیں جیہڑے نال ٹرن والے ہوندے نیں، ساریاں دی ونڈ کر کے جاندا۔ ماڑا ٹائم جیہڑا ہوندا اے نا، ایہہ انترا کڈھ کے جاندا، نچوڑ کڈھ کے اک سبق دے کے جاندا کہ کیہڑا تیرے نال مخلص اے، کیہڑا تیرے نال ٹائم پاس کرن والا اے تے کیہڑا تیرا سکا یار تے تیرا سچا دوست اے حقیقی، کیہڑا تیرا احساس کرن والا اے۔ ہن اک تہانوں گل سناندا جاواں، ہر بندے نال اپنا دکھ سکھ شیئر نہ کریا کرو، اپنے دل دیاں گلاں ہر بندے نوں نہ دسیا کرو۔ وجہ پتہ کی اے؟ اکثر لوکی سن لیندے نیں بڑے دھیان دے نال، بلکہ سنن دی گل تے دور رہ گئی حضرت جی، پچھ لیندے نیں کہ کی ٹینشن اے، کی پریشانی اے، پریشان کیوں؟ لیکن جدوں دس لئیے نا، اوہ پریشانی دا حل نہیں کڈھ سکدے، بعد چ چینگے لان دے، جگتاں مارن دے، بعد چ گلاں کرن دے، اوہدا حل کوئی نہیں جے کڈھدے۔ ہر بندے نوں اپنی گل نہ، اپنی پریشانی، اپنا دکھ نہ دسیا کرو۔ لوکی صرف گلاں دی حد تک نال ہوندے نیں۔ آہ جنے آہندے نیں وی ساڈے لا کے کم ہوئے تے دسیو جے، سانوں کتے آواز ماریو جے، ایہناں نوں آواز مار لئیے، تہاڈا وی تجربہ اے، میرا ذاتی تجربہ اے، اللہ دی قسم اے، کتے آواز مار ہی لئیے نا، تے گلیں باتیں صرف گلاں دی حد تک، بہانے سنن والے ہوندے نیں، ہیں؟ اور جیویں میں کدی کدی گل سنانا ہوندا کہ کوئی ماڑا وقت آ جائے نا، فون کریے نا، تے فیر فون ہی نہیں چکدے۔ اوہ کتے جا کے فون چکدے نیں، فیر ایہہ جی اوہ میرا موبائل سائلنٹ سی جی، اوہ مینوں پتہ نہیں لگا تہاڈی کال آندی رہی جی، اوہ موبائل تکیے تھلے سی، میری اکھ لگ گئی جی۔ اوہ فیر بہانے ودھ توں ودھ تے ودھ توں ودھ۔ ہن جیہڑے بندے نے آپ زمانہ پھریا ہووے، زمانے ساز ہووے، ہر بندہ اوہ جاندا ہووے تے سمجھ نہیں جاندا کہ گل کتھے پیا کردا اے تے کیہڑی کیہڑی مینوں فلم پیا سناندا اے۔ ایہہ صرف گلاں دی حد تک، اکثر لوک گلاں دی حد تک نال ہوندے نیں۔ جنہاں اتے بڑا اعتماد ہووے، بڑا اعتبار ہووے نا، اوہ عین موقع تے آ کے دھوکا دیندے نیں، عین موقع تے آ کے چھڈ جاندے نیں۔ کوئی جھگڑا ہو جاوے، خدا دی قسم اے، بندے دا پشاور، میں پشاب کرن ٹر گیا ساں پراں اوس ویلے۔ آہ کوئی موقع بن جائے ایسا، میرا وڈا بھائی سی، اوہدے نال اک معاملہ بن گیا تے نال بہہ کے ٹکر کھان والے، بڑی بڑی دیر 5-5 کلو بکرا کھان والے سارا دن، تے اندر ہو گیا، کیس بن گیا، اندر ہو گیا، ملاقات تے کوئی بندہ نہیں سی جاندا۔ سانوں کون دسے؟ ہیں؟ صرف ایہہ گلیں باتیں ہوندے نیں، صرف گلاں دی حد تک ہوندے نیں۔ ہر بندہ انج دا نہیں ہوندا، لیکن پرکھ کر لیا کرو، ذرا کہ جانچ پڑتال کر لیا کرو کہ ایہناں دے وچ ساتھ دین والا کیہڑا تے کیہڑا صرف۔ آہ ہن اتھے دیگ کھڑکا لو، کتے دیگ کھڑکا لو، کتے رکھ لو تسی، تے یقین کرو بچیاں توں لے کے بڈھیاں تک ٹکر کھان واسطے خلقت اکٹھی ہو جاندی اے، بھاویں کتے نعرہ مروا لو تے اوہناں کولوں جو مرضی فیر اکھوا لو، لیکن ایہہ مزیداری نہیں۔ کہہ کے ٹکر کھوا کے نال لانا، ایہہ کوئی مزیداری نہیں۔ کوئی مخلص اک ہووے جیہڑا اوکھے ویلے دے وچ وی ساتھ دیوے تے سوکھے ویلے دا وی فیر اوہ ساتھی ہووے۔ ہن جے اک گل تہانوں دس جاواں، سوکھے ویلے، چنگے ویلے تے ساتھ تے بتھیرے ہوندے نیں۔ جیہڑا مخلص ماڑے وقت دے وچ ساتھ دیندا نا، اوہ چنگے وقت دے وچ وی بھلدا نہیں۔ تے فیر اصلی خاندانی بندہ وی اوہ ہوندا اے کہ اوہناں بندیاں نوں نہ بھلے جنہاں ماڑے وقت دے وچ ساتھ دتا ہوندا اے۔ تے ماڑے وقت دے وچ ساتھ دین والا تے